بالخصوص صاحب دعوت میزبان مکرم نقیب و ادیب میری مراد برادر مکرم حضرت قاری محمد اسماعیل فاروقی دام اللہ فیوزہم اور دیگر جامع مسجد اقصی ختم نبوت چوک ضلع بکھر بے روشن ضمیر دوستو بزرگوں اور عزیز بھائیوں، دہ محرم الحرام دی عظیم الشان رات کسی قصے کہانیاں دے اندر ساری نہیں پی گزر دی، کوئی جھوٹے کہانیاں دے اندر نہیں پی گزر دی، کسی گلے تے غیبتاں دی محفل دے اندر ایک سالی دہ محرم علی رات نہیں پی گزر دی۔ ہی ٹائم جھوٹے کہانیاں اور جھوٹ دیا محفلاں ساڑے یہ ٹائم نہیں پیا گزردا، بلکہ اج دی عظیم الشان دہ محرم الحرام دی رات ذکر حسین اور ذکر اہل بیت کے اندر خرچ تھیندی پئیے۔ مسلمانوں، اج دہ محرم الحرام دی رات ہے، میں تو کو تھوڑا جہاں پچھو تے گھر جلا چند صدیاں پہلے دہ محرم الحرام دی رات بھی آئی ہے۔ جناب من ہوں رات دے اندر کوئی لوگ شبابیں چہا، کوئی کبابیں چہا، کوئی مستیاں چہا، کوئی فرادیاں چہا، کوئی غیبتیں چہا، کوئی جہان دے کہانیاں چہا، لیکن چند صدیاں پچھوں میری نظر گئی ہے کربلا دے میدان تے، اتھا بھی دہ محرم دی رات ہے، اتھا گلے تے غیبتاں دی محفل نظر نہیں آئی، میں کو اتھا اللہ دا قرآن نظر آیا۔ سنی بولے باقی نہ بول، دہ محرم الحرام دی رات ہے، کربلا دا سرزمین ہا، میرے حسین رضی اللہ تعالی عنہ ہن، نال سائیں دے اہل بیت ہن، خاندان نبوت دے چشم و چراغ ہن، انہیں ریت دے ٹبے کو آباد کیتی بیٹھے ہن۔ رات دے ایک دو دا ٹائم ہا، اڈو سامنے یزیدیاں دے محفلہ ہن، اڈو حسینی دی محفل ہے۔ یزیدیاں دے محفل دے اندر کھلن تے نچن تے ٹپن دے آوازاں ہن۔ میں تاریخ اچ پڑھیے میں دہ محرم دی رات ہے، سن 60 ہجری ہے، کربلا دی سرزمین ہے، حسینی خیمے دے وچوں دنیا دے قصے کہانیاں دی آواز نہ ہے، اللہ دے قرآن دی آواز ہے۔ میرے بھائیوں، مبارکباد دے مستحق ہو جو اللہ دے گھر مسجد دے اندر بیٹھو۔ میرے اور تیرے محبوب نبی نے فرمائے، حسنین کریمین دے نانے نبی نے فرمائے، جیڑا بندہ مسجد دے اندر مومن آوے ان کو مسجد ایویں سکون مل دے جنہیں مچھی کو پانی ہے جو سکون مل رہے ہیں۔ اگر مچھی پانی کو باہر کٹ گھنو تڑپن پیویں دیئے، ایمان والا بندہ جہی پھر اللہ دے گھر مسجد کو باہر نکل دے تڑپن پیویں دے۔ جناب مچھی کو جان دی فکر پیویں دیئے اور مسلمان کو ایمان دی فکر پیویں دیئے۔ چوکاں دے اندر ون تے کو کس قسم دیا محفلہ نظر ہمشن گانے بجانے دیا، کسے کہانیاں دیا، بازارہ دے اندر ون جھوٹے واقعات دے تے کو محفلہ نظر ہمشن۔ اے اللہ دا گھر مسجد ہے جتنا اللہ دا قرآن نظر ہم دے یا محبوب دا فرمان نظر ہم دے۔ میرے بھرا قاری محمد اسماعیل فاروقی نے فرمایا شہادت سوامنی ہے۔ میں مختصراً دو چیزاں عرض کرنا چاہنا، ایک اہل بیت کا عظمت اور مقام، نمبر 2 واقعہ کربلا دی چند گالہی،
جے ذکر سنانا ہے وہ اہل بیت دا بلا اس سستیاں چھوڑو پریشانیاں تے اداسیاں چھوڑو ذرا انہیں ٹھر کے قرآن سن کے اونچی بولو سبحان اللہ فرمایا بسم اللہ الرحمن الرحیم ليذهب عنكم الرجس أهل البيت ويطهركم تطهيرا اللہ رب العالمین نے اپنی مقدس کتاب قرآن مجید دے اندر اعلان کیا فرمینا اللہ فرمیندے میرے محبوب میں اللہ نے تیرے اہل بیت کو پاک بنایا ہے اللہ فرمیندے میرے محبوب جیویں میں اللہ نے تیرے وجود کو پاک بنایا تیرے ہتھے کو پاک بنایا تیرے قدموں کو پاک بنایا اللہ فرمیندے جویں میں اللہ نے تیرے لعاب مبارک کو پاک بنایا ہے اللہ فرمیندے جویں میں اللہ نے تیرے چلن پھرن کو پاک بنایا ہے اللہ فرمیندے جویں میں اللہ نے تیرے خاندان کو پاک بنایا ہے اللہ فرمیندے جویں میں اللہ نے تیرے مکے کو پاک بنایا ہے تیرے مدینے کو پاک بنایا ہے اللہ فرمیندے جویں میں تے کو قرآن پہ عیب تے لارے بتا فرمائے اللہ فرمیندے ایویں میں تیرے اہل بیت بھی پاک پیا بڑے نا ایویں تیرے صحابہ بھی پاک پیا بڑے نا اور دیکھ میرے مدنی کریم صلی اللہ علیہ وسلم دا زمانہ ہے جناب میرے محبوب ایک گلی دے وچوں گزرے نا حضرت جبرائیل دوڑ لا کے آ گئے آدھے محبوب جلدی کرو جتی مبارک لاؤ چا میرے محبوب نے فرمایا جبرائیل کیا گال ہے جتی کیوں لہاواں اللہ نے فرمایا میرے محبوبہ تسا جتی مبارک پا کے مکے تے مدینے دے گلیاں دے اندر ٹر دے ودیاں اور پاڑی پیر علی جتی دے تلوں کو پر لگ گئی ہے پھوسی لگ گئی ہے جانور دی حلال جانور دی جڑی نجس العین بھی نہیں جڑی بالکل الوجود نجس العین بھی نہیں ہوں دے باوجود اللہ فرمیندے میں اللہ کو ایویں تمہارا کوئی نہیں جو تیری پاک جتی مبارک دے تلوں پھوسی لگوانیے گوبر لگوانیے میں اللہ برداشت کوئی نہیں کرے نا فرمایا محبوب جلدی کرو جتی مبارک لہاؤ چا اللہ فرمیندے میں دنیا کو دساون چاہنا جڑا اللہ محبوب دی جتی مبارک کو ناپاکی نال برداشت نہیں کرے گا وہ اللہ میرے محبوب دے اہل بیت دی ناپاکی بھی برداشت نہیں کرے گا وہ اللہ میرے محبوب دے صحابہ دی ناپاکی بھی برداشت نہیں کرے گا وہ میرا اللہ میرے محبوب دیا یارہ گھر والے دی ناپاکی بھی برداشت نہیں کرے گا اللہ فرمیندے میرے محبوب تیرے متعلق میں قانون تے ضابطہ پیا پڑے گا ساری دنیا دے لوگ یار بنا میں اپنی مرضی دے دوست بنا میں اپنی مرضی دے رشتہ دار بنا میں اپنی مرضی دے میاں تو اپنے عزیز و اقارب بنے دے اپنی مرضی دے
میں اپنے عزیز و اقارب بڑھنا اپنی مرضی دے، لیکن میرے تیرے محبوب امام الانبیاء دے متعلق قانون کوئی نہیں۔ اللہ دا قرآن دیا بلند ہے، فرمایا میرے محبوبا اپنی مرضی نال تسا یار نہیں بناونے، اپنی مرضی نال اہل بیت نہیں بناونے، میرا محبوب اپنی مرضی نال تو اپنے داماد نہیں بناونے، میرے محبوب اپنی مرضی نال تے کوئی کم نہیں کرنا، کیوں جو اللہ فرمائے در میں جی کو چلتا ویسا تیرے قدمہ دے اندر بھیجے دا ویسا، جہی کو پاک کرے دا ویسا، او دا سینہ تیرے سینے دینا لوے دا ویسا، اللہ فرمے دینا اگر میں پاک کرن دے امسا جناب من ابو جہل کو نہ پاک بنا چھڑے سا، اگر پاک کرن دے امسا اللہ فرمے دن رنگ دے کالے بلال کو تیرا غلام بھی بڑے سا تے جنتیاں دا سردار بھی بڑے سا۔ حضور نے اپنی مرضی نال یاد نہیں بنائی، یہ مسئلہ پہلا یاد کریں، حضور نے اپنے صحابہ اپنی مرضی نال نہیں بنائی، مسئلہ یاد ٹھیک ہے۔ حضور نے شادیاں اپنی مرضی نال نہیں کیتے، آپ اپنی مرضی نال نہیں کیتے، حضور نے 4 دھیاں دے رشتے اپنی مرضی نال نہیں کیتے، آپ اپنی مرضی نال نہیں کیتے، حضور نے داماد اور سسرال اپنی مرضی نال نہیں بنائے، تو شاک سوراجوں پر تو سفر کر کے عجیب گال کر گیا ہے، نہ کوئی حوالہ سنے دائیں نہ کوئی دلیل دینا ہے، آپ قراجل پوری دلیل عرض کی دیونے جو میرے محبوب نے اپنی مرضی نال یار نہیں بنائے، اپنی مرضی نال صحابہ نہیں بنائے، اپنی مرضی نال سسرال نہیں بنائے، اپنی مرضی نال داماد نہیں بنائے، بلکہ اللہ دا قرآن اعلان کیا کرنا فرمایا بسم اللہ الرحمن الرحیم وما ينطق عن الهوى إن هو إلا وحي يوحى۔ اللہ فرمائے دے جب تک میں وحی نازل نہ کر رہا میرے محبوب تو بولنا بھی نہیں، لب چولنا بھی نہیں، علامنا بھی نہیں، گویا قرآن دی آیت کو پتہ لگ گئے حضور اپنی مرضی نال تا علی دے بھی کوئی نہیں، اپنی مرضی نال چل دے بھی کوئی نہیں، اپنی مرضی نال بہدے بھی کوئی نہیں، اپنی مرضی نال علی دے بھی کوئی نہیں، جب تک جبرائیل نہ آوے اس وقت تک میرے محبوب خاموش رہنا۔ ہی واسطے شیخ سعدی رحمت اللہ علیہ طلب کے آنکھیں لگائے کیا بیاد آئے اب مصطفیٰ ہرگز نہ گفتے وہ تانا گفتے جبرائیل اور جبرائیل ہرگز نہ گفتے تانا گفتے پروردگار۔ حضرت شیخ سعدی فرمائیں محبوب اون وقت تک علیندے نہیں جب تک جبرائیل نہ آوے، اور جبرائیل اون وقت تک آمدہ نہیں جب تک رب نہ بھیجے۔ معلوم کیا محبوب نے کوئی کم اپنی مرضی تو نہیں کیتا بلکہ حضور دی ہر ادا اللہ دی مرضی دے مطابق ہے۔ اکو بے شک، اکو نہ بے شک، حضور دی ہر ادا اپنی مرضی دی نہ ہے بلکہ حضور دی ہر ادا اللہ دی پابند ہے۔ یہ واسطے کھل کے عرض دیا کرنا میرے محبوب نے ابو بکر کو صداقت دا تاج فرشہ دے پوایا ہے، اللہ نے عرشہ دے پوا کے محبوب دی خدمت بھیجیا ہے۔ سونے عمر بن خطاب کو عدالت دا تاج پہلے عرشہ دے رب نے پوایا ہے، پھر مصطفیٰ نے پوایا ہے، جناب عثمان غنی کو ذوالنورین دا لقب
لقب پہلے رب نے عطا فرمایا ہے، پھر شاہ عرب نے عطا فرمایا ہے۔ حضرت علی المرتضی کو اسد اللہ الغالب شیر خدا دا لقب پہلے رب نے عطا فرمایا ہے، پھر شاہ عرب نے عطا فرمایا ہے۔ حضرت سیدنا بلال کو مؤذن رسول اللہ دا لقب پہلے رب نے عطا فرمایا ہے، پھر شاہ عرب نے عطا فرمایا ہے۔ میاں حضرت عبداللہ بن مسعود کو محدث حاضی امت دا لقب پہلے رب نے عطا فرمایا ہے، پھر شاہ عرب نے عطا فرمایا ہے۔ وہ مقتدی سارے صحابہ سارے اہل بیت کو رضی اللہ عنہم ورضوا عنہ سرٹیفکیٹ پہلے رب نے عطا فرمایا ہے تے پھر شاہ عرب نے عطا فرمایا ہے۔ واسطے میں اتھائی طلب کے عرض کرا میاں والی پپلا دے اندر گیا، ایک اللہ والا آرام پیا کرنا ہے جن کو دنیا خان محمد کمتر رحمت اللہ علیہ آدیے، حضرت کمتر رحمت اللہ علیہ بھی طلب کے کیا آدھے اللہ صحابہ دی محبت اہل بیت دی محبت ادین بن یار نبی دے یاران دا بندہ میں بازوں کا خطیب دا پترا بازوں مجمع پسند کرے سا جتنا ذوق لکھے سے انشاءاللہ اتنا سینہ کھول کے سنے سا ذرا بول سبحان اللہ۔ کسی بن یار نبی دے یاران دا بن یار نبی دے یاران دا بن یار نبی دے یاران دا شک ہوئی تاجل مدینے شک ہوئی تاجل مدینے ویکھ سجو پا مزاران دا بن یار نبی دے یاران دا بن یار نبی دے یاران دا بن یار نبی دے یاران دا اے توڑ دے ساتھی اجوی نال حاجی بیٹھے جرے حج کر رہے ہو حاجی بیٹھے ہو سن انہاں کو لو پوچھو ایک جگہ تے لکھا کھڑے باب رسول اللہ صلی اللہ علیہ وسلم، نال لکھا کھڑے باب صدیق اکبر، نال لکھا کھڑے باب عمر فاروق، یعنی اتنا حضور آرام پہ کریں دے نال صدیق آرام پہ کریں دے نال عمر آرام پہ کریں۔ یہ حاجی کو لو پوچھو اگر میری گال غلط ہوئے کوڑی ہوئے حاجی اٹھی کے اللہ سکتے مولوی غلط پہ آدھی اگر سچی ہوئے تو بولو ذرا سبحان اللہ۔ کم تر مرہون کیا دیا کسی توڑ دے ساتھی اجوی نال توڑ دے ساتھی اجوی نال پہلگیاں دی لاج پہ پالل پیر علی نے نال سمایا پیر علی نے نال سمایا جوڑا خدمت گارا دا بن یار نبی دے یاران دا بن یار نبی دے یاران دا بن یار نبی دے یاران دا عرض پیا کرنا مسلمانوں ساری کائنات وچوں تیرا میرا محبوب او شخصیت ہے تیرا اپنی مرضی نال یار نہیں بنائے بلکہ اللہ دی مرضی نال یار بنائے سی۔ اے پہلا مسئلہ عرض کر گیا تے ہن پوچھا شروع پیا کرنا۔ کچھ بندے آتے ہیں سبحان اللہ کچھ آتے ہیں جل کیا ارادہ تقریر جلے پیا میں جلنا جیرا بندہ کرسی دے پہے میں نا وہ ڈاٹھا ہوں کہ تم تو صاحب ہی سمجھ گئے تے او برحال وزیر حضرات صدر حضرات وہ کرسی نہیں چھوڑیں دیتے میں مولی میں سوکھی چھوڑ دے سکتے بلا انہاں دی وزارت علی کرسی ہے میری میں خالی منبر ہے اکھنا سبحان اللہ۔ کچھ بندے دا جان تک میں پریشان تے میرے ہوتے قابلے بچن جی میں ساری مہنگائی میں کی ہو میں نہ کوئی ممبران نہ میں کوئی چیئرمین نہ میں کوئی کونسلر میں سیدھا سیدھا قرآن دا طالبہ پورے ملک چل الحمدللہ قرآن سنتا ہوتا اور پوری دنیا کو ہی دعوت لینا ہوتا لوگوں خدا دی قسم تورے آپس تے اختلاف نے تو کو کمزور کر چھوڑا آپس تے بغض اور حسد نے تو کو تروڑ چھوڑیے
اگر تسا سارے مسلمان محبوب دی کلمہ پڑھن والی امت یک جان بنن جو سوشل میڈیا تو حضرات دیکھتے ہو سنتے ہو سو پوری دنیا دے کافر کٹھے تھی گئے جو انہیں کٹھے تھی کہ مسلمان دا نام و نشان مٹا دیوں حضور دے غلامے دا نام و نشان مٹا دیوں اہل بیت دے نوکریں دا نام و نشان مٹا دیوں لیکن مسلمانوں میں پورے ملک چاہا سبق بتا دینا محبت کا درس بتا دینا آؤ قرآن کے سائے تلے بھیرا بھیرا بن ونجو اور پوری دنیا کفر کو یہودی کو عیسائی کو نبی دے دشمنے کو قرآن دے دشمنے کو دین دے دشمنے کو پیغام دے جو کہ دنیا تو ہر چیز دا مٹامن آسان ہے حضور دے غلام دا مٹامن مشکل اکھنا حضور دے غلام دا مٹامن حضور دی ختم نبوت مٹامن حضور دی عزت و عظمت مٹامن حضور دا قرآن مٹامن حضور دا دین مٹامن حضور دا اسلام مٹامن مشکل ہے لیکن یہ پھرے تھی سی جنہی پھرے مسلمان کٹھے تھی مسلمان بھرا بھرا برسو بھرا بھرا بر ونجو خدا دی قسم سکے بھرائیں زمینہ دی خاطر آپس نہیں بن دی اے مسلمانوں ہزارہ لوگ سالے بھرا ڈر گئے تو زمینہ نال نہیں چاہ گئے ایک ایک رقبے دی خاطر عدالتیں کیسا کروا کے تھکوائی کھڑائیں جناب من میں لگیے دے اندر بلکہ کوٹ ابدو دے اندر گیا ایک بندے دنال ملاقات ہوئی اکل لگا نال علی مستی دے اندر دو بھراوے دا پس دے اندر اختلاف چلے وڈا بھرا اپنے پترہ کو آکھن لگا او میرے پترہ ونیو چاچے کو پنج ڈاہ فیر مار کے مارو اے جناب من بھتریجے جو ہیں چاچے کو فیر مار کے ماری گئے میں پوچھے کیا ڈا رہی کیوں جھگڑا چلتا رہ گئے اکھن لگے زمین دے ایک ایکڑ دی خاطر مسلمانوں اے زمینہ ساڑیاں کوئی نہیں اور دیکھنا اللہ والا پیا گزرتا ہے حضرت بہلولا دو بندے آپس دے اندر لڑتے کھڑے ہیں ایک آدھے حضرت زمین میں دیئے وی آدھے حضرت زمین میں دیئے حضرت نے فرمایا لڑتے کیوں کھڑے ہو آدھے سیاں اے رقبہ میرا اے میرا بھرا میرے رقبے دے ہوتے ایکڑ دے ہوتے قبضہ کی دی کھڑا ہے حضرت بہلول اللہ والا آکھا لگا اگر اجازت جو تھا میں توڑا فیصلہ کرنا چاہا حضرت بالکل تسا تا بزرگو اللہ والے ہو جیڑا فیصلہ کر لے سو ساڈو قبول ہے حضرت نے فرمایا اگر میں فیصلہ کر رہا ایک دے حق وچ کرے ساندا دوسرا ناراض او دے حق وچ کرے ساندا اے با ناراض کیوں نہ میں تو ہی زمین کو لو فیصلہ کھن دیواں آکھن لگے سیاں ضرور اے زمین کیویں بولے سی حضرت بہلول نے فرمایا زمینہ تا نہیں بولے دیا راندیاں جے رب بلواوے تا وقت چپ بھی نہیں کریں دیا راندیاں حضرت جیول کیویں فیصلہ کرے سو حضرت نے فرمایا میاں میں ہی زمین کو لو پچھتا جو تو اے دیئیں یا اے دیئیں حضرت نے زمین کو مخاطب کر کے آکھے زمین تو کہہ دیئیں اے بے بھرا دیئیں یا اے بے بھرا دیئیں زمین اکھن لگی سیاں میں نہ اے دیاں بلکہ اے دوہییں میڈن حضرت جس فیصلہ سمجھ کوئی نہیں آیا فرمایا مالک او ہوندے جڑا مستقل مالک ہوئے اپنے قبضہ رکھے نہ ہوئے اپنے تصرفات کر سکتا ہوئے آمیاں آج بھی زمین کو طاقت ہے ساکو قبر دی جگہ دیوے یا نہ دیوے اور دیکھ رحیم یار خان دے اندر میں بیان کرن گیا جناب من ہے میں پوچھے جو یار ایک کہیں دی خیرات ہے کہیں دا انسان ثواب دا پروگرام ہے آکھن لگے اور آجل پھلیا اے او بندہ جڑا ایکڑا دا مالک ہے مربع دا مالک ہے اے جناب من کاٹل فیکٹری دا مالک ہے کپاہ والی فیکٹری دا مالک ہے میں آکھے موت کی میں آئیے کیا بیماری بنی ہے آکھن لگے کوئی بیماری نہیں بنی ہے ایک چند
فاصلے دے اوتے اپنے رقبے کو دیکھن گیا ودا ہوں دے رقبے دے نال نہر چلدی پئی ہے بڑی بڑی نہر ہے تیز نہر ہے آکھن لگے ہوں نہر دے نال کھڑا ہاں پتہ نہیں پیر پھسلی سی کہیں تھکا دتے کوئی پتہ نہیں کیویں آیا ہے اٹھاؤ کلو لڑ دیا جناب سندھ تے بارڈر دے اوتے ون کے ان دریائے سندھ والے بارڈر دے اوتے من کے انہاں نے جھلیاں ہے باہر کٹھے نے تے بندے دی لاش جیب دے اندر شناختی کارڈ بھی موجود آ کھول کے ڈٹھے نے فلاں علاقے دا رہن والا ہے جنازہ آ گئے ارباں خرباں پتی ہے انہاں موت دا کوئی پتہ نہیں کہ جھویلے آوے دیے خدا دی قسم اے رقبے نہیں بچا سکدے اے دھن دنیا نہیں بچا سکدی آون بھرا کو بھرا بناون تے دعوت فکر دے منایا اتحاد دا درس دے منایا بس کر آپس دے لڑایا مسلمان بھرا بھرا بن منیا اے مسلمانوں موت آونی موت کو کوئی نہیں بچ سکدا ہنس دے اللہ والے نے قلم چاہ کے لکھیا ہے اکے سی جنوں ملی یعنی موت دے چٹھیاں ذرا اچھی بولو نا سبحان اللہ اکے سی جنوں ملی یعنی موت دے چٹھیاں ناول او صورت ڈٹھیاں ناول او صورت ڈٹھیاں او جڑے دنیا تو چھوک لڑا گل تیرے اصلی مکان تے لاگل او تیرے اصلی مکان تے لاگل پیا انا اتے مر مر مٹیاں نا والا او صورت ڈٹھیاں نا والا او صورت ڈٹھیاں جنوں ملیاں موت دے چٹھیاں نا والا او صورت ڈٹھیاں نا والا او صورت ڈٹھیاں ایمان تازہ تھی نہ پہ یا نہیں تھی نہ پہ تھکے بیٹھے ہو یا پکے بیٹھے ہو یہ تو نہیں جو تک قاری اسماعیل صاحب زبردستی کھیلنا آیا ہو اپنی خوشی نال بیٹھے ہو اچھا وقت بھی پیچھے پریشان لگ دے ہو وقت میں پیا ہے قیاس کرنا پیا کہ جو عالم ہے وہ قیاس کران دی اجازت ہوتی ہے کیویں حضرت علماء قیاس کرنا میرے کو وقت ایویں لگ دے جو تک قاری اسماعیل صاحب زبردستی نہیں کھیلنا آیا میرے اوتے کوئی نہ قابل بیٹھے وقت پیچھے ایویں لگ دے جو کوئی وزیر اعظم صاحبہ دی کوئی حق لائی ہو سی ہاں ایک ہوندے وزیر اعظم یا ہوندے وزیر اعظم صاحبہ وزیر اعظم تو بھی اللہ بچاوے جو مہنگائی دی ہوڈی عروج تے بس اللہ پاک ملک دے حالات ٹھیک فرماوے اور وزیر اعظم صاحبہ بھی ماشاءاللہ بندہ کوئی محنت مزدوری کر کے 500 مسائیں کماویں دے وہ گھر جو کچھ کوئی اے جڑی لسٹ بنی پئی ہوندی ہے او بھی شہدی دوا او بھی شہدی دوا او با راشن او با میک اپ او با جوڑا پرلا بندہ دے یار وہ باہر ہی چنگا ہوتا ہاں تو صحیح تک کون میں جو پریشان تھے بیٹھے ذکر حسین سن کے محبوب دی شان سن کے اللہ دا قرآن سن کے مومن گھبریندہ نہیں رہندا پریشان نہیں تھی دا ٹھر کے آدھے سبحان اللہ تو کوئی یقین نہ لاکھا دلیل نہ لاکھا ثبوت نہ لاکھا پورے حوالے نہ لاکھا پورے وثوق نہ لاکھا میں تحریک تنظیم اہل سنت کا عدم جی کو بلے نا پورے ملک چوینا اللہ دا قرآن خود پیا رسے دے جو سچا مومن ہوئے جنہ قرآن سن کے ٹھر پڑے خوش بھی پڑے اور میرا عقیدہ بڑا عقیدہ جتھا قرآن آویں اتھا پریشانیاں ختم اکھو جتھا قرآن آوے اتھا پریشانیاں ختم اتھا دکھ ختم اتھا غم ختم اتھا قرآن آگئے قرآن دی بہار آگئے قرآن دی تلاوت آگئے قرآن دی رحمت آگئے پر موچھا نہ بے ذرا ٹھر کے کھیل کے بول سبحان اللہ میں مختصرم شہادت ہوتے عرض کرا میں اگر تفصیل نال عرض کرا بڑا لمبا ٹائم لگا تو کو بس گھن جلان ڈائریکٹ محرم الحرام دی 10ویں تاریخ ہے رات کا ٹائم ہے میرے محبوب امام الانبیاء جناب محمد عربی صلی اللہ علیہ وسلم سن 60 ہجری میرے محبوب دا نواسا حضرت حسین کوفیہ دے خط لکھن دے ہوتے 12,000 بعض روایتاں جو 18,000 خط آئین حضرت حسین کوفیہ دے خط دے ہوتے
اپنے قافلے کو ٹور پہ صحابہ اگر سیاں مہربانی کرو نہ ونجو انہاں ظالماں کو اسا جان دے اے وفادار نہیں کوفی بے وفا سیاں انہاں نے توڑے بانے دی محترم حضرت علی المرتضیٰ کو بھی شہید کیتے انہاں نے توڑے بھائی حسن کو بھی شہید کیتے زہر دیتی ہے سونا حسین پیر حسین نہ ونجو کوفیاں دی طرف نہ ونجو کربلا دی طرف حضرت حسین نے فرمایا میں ذرا اپنے قاصد کو روانہ کریں دا ونجے ذرا جائزہ گھرنا وے جو کیا صورتحال ہے کوفہ دی حضرت حسین نے اپنے لشکر دی طرف انہیں نظر بھوائی ہے حضرت حسین دی نظر ایک شخصیت دے ہوتے گئی ہے جے کو دنیا مسلم بن عقیل دیئے نہ سنیے نہ سنیے مسلم بن عقیل آج کل لوگ نہ ہی نہیں رکھے رہے نہ رکھنے چاہیے میرے محبوب دی آل خاندان ہم حضرت حسین دے قاصد ہم حضرت حسین رات دا ٹائم نانے دی دربار تے کھڑن آخری رات حضرت حسین دی مدینے دی اپنے نانے کو دل دا حال سنے دے کھڑن نانا تو بھی ہجرت کر رہا میں مکہ کرو دین دی خاطر اج میں ہجرت کرنا پیا مدینے کلو تیرے دین دی خاطر دنیا تے دولت دی لالچ حضرت حسین کو کوئی نہ آئی تو میاں جہیں کلو جنت دی حکومت ہوئے او کو دنیا دی حکومت دی ضرورت کوئی نہیں چاہیے ذوق نال میں بیٹھا بولینا تیرے ذوق کم ترلے کھڑے ذرا ٹھر کے اچھی بول سبحان اللہ حضرت حسین نانا پتہ نہیں جو مال زندگی دے اندر آمن نصیب تھی دے یا نہیں تھی دا آخری صلاۃ و سلام پردہ کھڑے حضرت حسین محبوب دے روضے دے اتے کھڑتے محبوب کو صلاۃ و سلام سنے نہ کھڑے دل دے گل ہی نسے نہ کھڑے پر جناب من مدینے کو چھوڑے دا پہ اتھا ہی روک دے ایک مسئلہ عرض کرا آج جہیں پھرے حاجی لوگ بھی چاہڑے مدینے گزارن تو بعد جہیں پھرے آواز ہم دیا حاجیوں توڑا ویزا مک گئے واپس ونجو واپس پاکستان چلے ونجو ویزا مک گئے خدا دی قسمیں میں کو کئی بندے ملیے نا جنہیں آدر راجل پوری جہیں پھرے محبوب دے روزہ مدینہ چھڑے دے پیاسے دھار نکل گئی ہے پتہ نہیں جو زندگی دے اندر وال نصیب ہوندہ یا نہیں ہوندہ جہیں پھر جناب بھی جہارے گزارا والا حاجی مدینے کو چھڑے دے تے روندہ کھڑا ہوتا ہے تریہ دنہارا گزارا والا حاجی مدینے کو چھوڑ دے روندہ کھڑا دے میں اونگ حاجی دی گال پیا کرنا او مدینے دے رہش دی گال پیا کرنا جہیں دا جمن بھی مدینے دے اندر ہائے میں صدقے حسین تیری قسمت حسین دا بچپن بھی مدینے دے اندر لڑکپن بھی مدینے دے اندر جوانی بھی مدینے دے اندر شادیاں بھی مدینے دے اندر اولاد نسل بھی مدینے دے اندر آج اتنی 60-70 سال دی عمر گزارن تو بعد حضرت حسین مدینہ چھوڑی وینن تو ذرا دل نال سوچو کیا منظر ہو سی جہیں پھر حسین اپنا وطن چھوڑے نہ پیا دنیا دی خاطر نہیں اللہ دے دین دی خاطر مدینہ چھوڑی وینے کیڑا مدینہ جہیں مدینے دے بارے اللہ والے نے لکھے آئے اچھے سے جڈا مجھائے دل دے مدینہ یاد کر بہندو مدینے دے عاشق بولو ذرا سبحان اللہ کیا ارادہ تقریر جلے پئی دوسرے بندے بلندن باقی کوریج گئے تو ساکھ سو مولی تو آج تا جان چھوڑ ولا جو کاری اسمیل آکھے جو انیس سرمان راجن پوری اندہ پہ اصلا تو خدا آونا ہی نہیں تو تا خود میں کنی میں ویلڈ تھی وینی جی میں لوہا ویلڈ تھی وینی تو میں انشاءاللہ توری جان جلدی چھوڑنا پہ آن بس کچھ دیر برداشت کرو وہ ادنا جی میں گاں دے تلو کٹا چھوڑا من مشکل ہے میں مولید کلو سپیکر چھوڑا منی مشکل ہے میں اتنا سوکھے تا نہیں چھوڑے نا میاں انشاءاللہ سویرے تک تجل سو کیا ارادہ
ہاں ہن پتہ لگ سی نا انشاءاللہ جو رات مسجد وچ کون گزارے ہاں صحیح کہ نرم و نازک بستر چھوڑ دے مسجد وچ کون رات گزارے لیکن خدا دی قسم ہے اگر تو اے سوچ کھنا میں جو کربلا دے ریت دے ٹپے دے اوتے حسین اور انہاں دے معصوم لختے جگر نے رات گزاری ہے تو میں خدا دے گھر وچ رات گزار سکدا مومن خدا دے گھر وچ رات گزار سکدے موحد خدا دے گھر وچ رات گزار سکدے تمہارے پاسے تو تمہیں پتہ نہیں لیکن میرے اپنے پاسے کوٹ مٹھن شریف نہ سنیے میں ولی دا ولی ایک رہندے خواجہ غلام فرید رحمت اللہ علیہ بہت بڑا ولی آ اتھاں میں ڈٹھے دھوپ دے اوتے تپدی دھوپ دے اوتے کر شیف ایک بڈھڑا ہے چٹی داڑھی ہے ایویں دھوپ دے اوتے قمیض لہا کے چادر بد کے بیٹھے میں کہ یار یہ کیا مسئلہ ہے بیچارے دا یہ دھوپ دے اوتے کیوں بیٹھے آکھن لگے صحیح ان دی منت ہے جو میرا فلاں کام تھی ونجے میں دھوپ تے بیٹھا رہا سا پورا مہینہ دھوپ دے اوتے باسا میں کہ اے جی منت اسلام نے نہیں دسی آکھنا اے جی منت اسلام نے بولو نہیں دسی پورے دعوے نہ لاتا الحمدللہ مستند عالم دینہ اپنی ہر گال دا ذمہ وار ہر گال دا ثبوت دے سا اے جی منت اسلام نے نہیں دسی جو اپنے آپ کو تکلیف دی اے منت نہیں منت کیا ہے اللہ دے نام دی منت ہے جناب من عرض کیا کرنا مدینے دی محبت دے اندر آج سجدہ موجھا اے دل ہو دے مدینہ یاد کر بہدو جگہ موجھا اے دل ہو دے مدینہ یاد کر بہدو تصور رکھتے روزے دا دلی کو شاد کر بہدو اساں گہلے اساں کملے ہیں بد عملے تے بے سملے امیدہ رکھ شفاعت دے دلی کو شاد کر بہدو جدا موجھائے دل ہوئے مدینہ یاد کر بہدو امیدہ رکھتے روزے جان دلی کو شاد کر بہدو حضرت حسین مدینہ چھوڑ کے مکے اور مکے کو اپنا قاصر پہ بھیجن حضرت مسلم بن عقیل کو اتھائی اللہ والے نے آکھی آئے وہ شاہ فرمایا مسلم نو اور مسلم میرے ویرے میرا دل آہد ہے تو کوفے بنا تیرے لب بچا جب تاثیر حالات مناسب جی سمجھے لکھ بھیجی تو تحریر تیرا خطا سی میں تر پوسا نہ کرسا میں تاخیر حضرت مسلم بن عقیل گئنا 40,000 لوگ حد بیعت کر گئے حضرت مسلم بن عقیل نے پوچھے دمار خط لکھے حضرت جی آ بنیو اے بڑے واقع غلام بیٹھے بیعت ہو گئی ہے آ بنیو ادھو حضرت حسین کافلوں ٹور پینا ادھو جناب من اور ابن زیاد ظالم منحوس آ گیا گورنر اکھل لگا حسین ان وقت تک واپس نہ منو لے سا جب تک یزید کی بیعت نہ کرے سے حسین اکھل لگا اے میرے پاک ہتھن آنکھو نا یہ کیا ہے پاک ہتھن اے پاک ہتھیں دے وچ جا سکدن اے ابو بکر دے ہتھیں جا سکدن اے عمر دے ہتھیں جا سکدن اے عثمان دے ہتھیں جا سکدن اے علی دے ہتھیں جا سکدن اے حسن دے ہتھیں جا سکدن اے امیر معاویہ دے ہتھیں جا سکدن لیکن پاک حسین دے پاک ہتھ وہ یزید دے نا پاک ہتھ دے وچ نہیں آ سکدے نہیں بولیا جڑے آدن جو حسین دے ہتھ پاک ذرا بولو سبحان اللہ
جی پھر حضرت حسین نے اپنا موقف سنایا ہے۔ ابن زیادت ہے حسین بر تیار ہوں جنگ واسطے۔ حضرت حسین ترے دیوارا مذاکرات کرنے رہ گئے۔ 10ویں محرم دی رات آئی ہے۔ کیڑی محرم دی رات؟ جناب من اللہ والا آدھے کربل دے شہیداں دا رنگ وکھرا زمانے تے اللہ دی قسم اللہ دی قسم اے کربل دے شہیداں دا رنگ وکھرا زمانے تے اللہ دی قسم اللہ دی قسم پل سکھ لے تو صبرادہ ہے درد گھرانے دو اللہ دی قسم اللہ دی قسم او دی رات جدو چڑھی او 10ویں دی جدو رات آئی ساری رات قرآن پڑھیا او 10ویں دی جو رات آئی ساری رات قرآن پڑھیا دکھا ظلمت صبرادہ جدو 10ویں دا دین چڑھیا او دکھا ظلمت صبرادہ جدو 10ویں دا دین چڑھیا کاروبار شہید ہو کے لے نمبر نانے دو اللہ دی قسم اے کربل دے شہیداں دا رنگ وکھرا زمانے دے اللہ دی قسم حضرت حسین نے ساری رات دا محرم دی انہیں چکر لینا جناب من حضرت حسین دن دیکھا سامنے کوئی پھر رہے دے ٹپے دے ہوتے غفلت دے نندرے چل کوئی خوشیاں پیا منے دے کوئی ڈول پیا وجے دے کوئی نچدا دے ٹپدا وجے کوئی ڈولے ودا پڑ دے لیکن حضرت حسین نے پورے خیمے کو تسلیہ نصیحت فرمائی ہے او میرے خیمے والیاں اج دی رات ایویں لگدے جو آخری رات ہے ایک ایویں نہیں گزارنا اللہ دے تلاوت گزارنا ہے قرآن پڑھدیاں گزارنا ہے جناب من حضرت حسین رات کئی ٹائم کو چکر لیندے کوفی جناب ہر غفلت دے اندر موجود آتے ہر حسینی تلاوت قرآن دے اندر موجود آ حضرت حسین چکر لا کے بل لینا ایویں تلوار دی ٹیک رکھیے نے ٹیک رکھتے حضرت حسین دی اکھ لگی ہے اکھ جو لگی ہے نیندر دا جھٹکا آیا ہے نال بھین بیٹھی ہے جے کو دنیا بی بی زینب آدی ہے حضرت حسین نے جو ہی جھٹکا ماری نیندر دے اندر بھین نے اپنے پھرا دے مونڈے دے ہوتے ہاتھ رکھے ہے او میرا ویر حسین کیا گال ہے کیوں جھٹکا ماری ہے کیوں اتر کا بری آئی حضرت حسین آکھن لگے او میری بھین زینب ہونے میں کو نیندر آئی ہے نیندر دے اندر میرا نانا آیا میرے نانے نے فرمایا او میرا بچڑا حسین گھبرانا کل جی پھر تو ایک کربلا دے میدان دے اندر امسے کل تیرا آخری روزہ دی جنت دے اندر میں محمد نانا تیرا دسترخوان سجائی بیٹھا تے تیرا استقبال کروا کے تیرا روزہ افطار کروے سا حضرت حسین نے پھر کو جی پھر خواب سنے پھر اکھن لگی او میرا ویرا میں بھی رات خواب دے اندر ہونے اپنی امی فاطمہ زہرا دا دیدار کیتا ہے پھر میری امی کیا کریں دی پئی آئی فرمایا امی کربلا دے میدان دے اندر میں کو نظر آئی ہے میں ڈٹھے امی کربلا دے میدان کو پتھر بچے چون دیے میں آکھے امی ای کیا پہ کرنا فرمایا میری بیٹی زینب ای جگہ دوتے میرے پتر حسین نے سے قلم کرا کے ڈھالے میں پتھر چلتی بیٹھے جو میرے بچڑے
جسم دے اندر پتھر نہ لگے میرے پتر دے اکبر آنا ہے اے جگہ تے شہید ہو وجنا ہے میں فاطمہ الزہرا پتھر چوندی بیٹھی جو میرے لالا کو پتھر نہ لگے میں فاطمہ الزہرا کربلا دا میدان شام دے ٹھیکرے دیا ایویں لگدا ہے او میرا ویر حسین ایویں لگدا ہے جو فجر اپنی آخری دیوار ہے فرمایا او میری بہن کوئی پتہ نہیں کون زندہ رہنے یا کون مرنے لیکن میں پھرا تے کو نصیحت پیا کرنا میں تے کو نصیحت پیا کرنا جی میرا ویر حکم فرماؤ فرمایا میری بہن اگر میں شہید ہو گیا بے صبری نہیں کرنی صبر کرنا ہے ماں میرا پھرا کی میں صبر کرنا فرمایا کھولنا اللہ دا قرآن نانا جو سکھا گیا کیا سکھا گیا یا ایوہ الذین آمنوا استعینوا بالصبر والصلاة ان اللہ مع الصابرین فرمایا نانا سکھا گیا دکھا میں پریشانیاں میں بے صبری نہیں کرنی ماتم نہیں کرنا صبر کرنا ہے جو صبر کرن والے دے کٹھے میرا اللہ ہوندے جیڑا کلا ہوندے او دے نال اللہ ہوندے جیڑا کلا ہوندے او دے نال اللہ ہوندے لوگوں دل وچ بٹھاؤ راجن پوری دا جملہ جیڑا کلا ہوندے او دے نال اللہ ہوندے جیڑا کلا ہوندے او دے نال اللہ ہوندے حضرت حسین مختصر کراں حضرت حسین دا محرم دی شام تھی ہے سارے شہید ہو گئے حضرت حسین نے فرمایا او ظالما میں کو پانی دیویاں اے جناب شمر لین ابن زیاد آکھن لگے لگتا ہے جو حسین ہار گیا ہے ہاری من گیا ہے فرمایا او پاگالا تیری بول لے او خیبر دے میدان دے اندر میرا ابا علی نہیں ہریا اج کربلا دے میدان جو میں حسین بھی نہیں ہرلا جہی پھرے جناب من شمیرہ دے حسین پانی تامل سی جو بیعت کرے سے حسین کیا دے ابے پانی دی کئی لالنا میں کو تے میں کو لوڑ والے دی لوڑے میں تو حجت مٹامن آیا ہاں تو سجے کچھ سمجھو توڑے اے شاہنو پانی دی کڑی تھوڑے میں اصغر اکبر دے ویسا رب نام دا دین نہ بوڑے مسلمانوں حضرت حسین نے تیمم کر کے فرمایا میں عصر دی نماز پڑھدا حضرت حسین کو یزید نے آکھیا اکھن لگا شمر آکھن لگا ابن زیاد آکھن لگا حسین تا نماز پڑھن دے سو پہلے تیرا سر قلم کرے سو تو ساتوں دیر پئی تھی لیے اساں یزید کو انعام کھلنا ہے حضرت حسین نے فرمایا شمر ابن زیاد آون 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 تو میرا سر اڑا کے انعام گھلنا ہے میں سر کٹوا کے انعام گھلنا ہے تو سر لہا کے انعام گھلنا ہے میں سر لبھا کے انعام گھلنا ہے تو مار کے انعام گھلنا ہے میں مریض کے انعام گھلنا ہے مقبی تعلقہ تو یزید کولو انعام گھلنا ہے تے میں ربی مجید کولو انعام گھلنا ہے حضرت حسین نے سر سجدے تے رکھیا ظالم نے تلوار ماری میرا پیر حسین شہید ہویا انا للہ و انا الیہ راجعون
حضرت حسین نے سر سجدے دے اندر کٹوائے امت کو سبق دے کر ہر چیز چھڑائے پر رب دا سجدہ نہ چھڑائے اکلا رب دا سجدہ نہیں چھوڑ اللہ دا سجدہ نہیں چھوڑنا دکھ آوے سکھ آوے جو آوے اللہ دا سجدہ حقالت دے ملے کربلا دا واقعہ بہوں سنیج گئے بہوں پڑھیج گئے بہوں بیان کی گئے مسلمانوں ہم عمل دا ٹائم عمل کرو آؤ سچے حسینی بنو حسین وانگو قرآن دیا تلاوتاں کرو حسین وانگو نمازی بنو انشاءاللہ جنفر حسین دی سیرت صورت اپنا کے بیسوں انشاءاللہ حسین دہدہ کھڑا ہو سی میری سیرت صورت علیہ سفارش کرا کے جنت بھجوا چھوڑے سی اللہ پاک سچا حسینی بناوے اللہ پاک عمل دی توفیق عطا فرماوے تیری محبتاں دا شکریہ و آخر دعوانا الحمدللہ رب العالمین ماشاءاللہ بہت ہی خوبصورت